کڑیاں یار انہوں بھی لگ گئی تے گھڑی چوری دے ناتے تے قیدی نمبر 104 بھی بن گئے فیض آباد ہر مقام تے جتھے حضور دی عزت دی لوڑ پئی اسی سارے موجود ساں تے پھر منظر بن جائے گا کہ ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ رسالت دے غدار نے سائڈ تے ہو جان ختم نبوت دے غدار اس سائڈ تے ہو جان اے دین دے غدار اس سائڈ تے ہو جان تو نہ کہنا ختم نبوت دے پہرے دار بھی آ جان ناموس رسالت دے پہرے دار بھی آ جان جناب دین دے پہرے دار بھی آ جان فیض آباد ہر مقام تے جتھے حضور دی عزت دی لوڑ پئی اسی سارے موجود ساں تے پھر منظر بن جائے گا کہ ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ اور کہندا سی جناب اینج کر دیں گے یہ چھوٹا سا طبقہ ہیں جی ہتھ کڑیاں سانو بھی لگیاں سن ہزاراں پولیس والے کھڑے سن شاہ ہوراں نوں بھی لگیاں سن تے اسی اج بھی فخر نہ کہنے ہتھ کڑیاں سانو حضور دے نام تے لگیاں تے ہتھ کڑیاں یار انہوں بھی لگ گئیاں تے گھڑی چوری دے نام تے قیدی نمبر 104 بھی بن گئے ہیں جی میں کیا تینوں کہندے سا سمجھانے سا کہ آ جا حضور دے پھر کے گلی گلی تباہ ہو کرے سب کی کھائے کیوں اور کہتے ہیں ہم یورپی یونین سے تعلق توڑ دیں ہم سفیر کو ملک بدر کریں گے تو معیشت خراب ہو جائے گی میں کہا معیشت چھڑ تو بھی بڑھ گیا معیشت کا جو حال ہویا تو بھی بڑھ گیا ہاں اور جے حضور دے در تے جناب تسی کھلو جاندے نا تے نہ تیری حکومت جانی سی تے نہ تیرے نال اے حال بننا سی اے تا کچھ بھی نہیں ہویا اجے تک قیامت والے دن بھی ایک آواز لگنی انا کہنا ہے جڑے ناموس رسالت دے غدار نے سائڈ تے ہو جان ختم نبوت دے غدار اس سائڈ تے ہو جان اے دین دے غدار اس سائڈ تے ہو جان تو نہ کہنا ختم نبوت دے پہرے دار بھی آ جان ناموس رسالت دے پہرے دار بھی آ جان جناب دین دے پہرے دار بھی آ جان تے ادھروں بابا جی دی ویل چیئر بھی آ جائے گی تے ادھروں پیچھے اسی بھی ہاتھ بننے نال ہی ہوں گے کہ اسی بھی جناب فیض آباد ہر مقام تے جتھے حضور دی عزت دی لوڑ پئی اسی سارے موجود ساں تے پھر منظر بن جائے گا کہ ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ اور قافلہ ہوگا رواں یہ تو طیبہ کی محبت کا اثر ہے ورنہ کون روتا ہے لپٹ کر در و دیوار کے ساتھ اے حضور دی محبت دی وجہ اے جناب موہاں شریف اندر کر کے پینڈے رات دے کتنے بج چکے ہیں جی 11-12 تو ہو گئے ہونے 12 بج گئے رات دے تے سارے ہیں جاگدے ہوئے ہیں بیٹھے کسی نو بھوک بھی نہیں لگی ترے بھی نہیں لگی گرمی بھی نہیں لگی سارے بیٹھے ہیں حضور دی محبت دی وجہ بس اقبال کہندا ذاک ملت را حیات از عشق اوست برگو ساز کائنات از عشق اوست اقبال کہندا قیامت تک اگر حضور دی امت واپس ہوتے جا سکتی نا اوہی عزت و شان بحال ہو سکتی تو حضور دے دامن رحمت نال وابستہ ہو کے جا سکتی حضور دی محبت نو اپنے دلوں وچ پا کے جا سکتی اور پھر پڑھے گا کہ اقبال اور پھر ایک اور شاعر کہندا میرے ہاتھ میں تھا جب تک میرے مصطفیٰ کا دامن میرے پاؤں چومتی تھی یہی گردش زمانہ